وڈیاں وی نال لگیاں نیں۔ ایہہ جناب ایہناں نے بتخاں دا تے جانوراں واسطے ویکھو لین بنا کے بابا جی بنن۔ لین بنا کے ورگیاں نیں، کیا بات اے۔ چیک کرنا ہوئے نا تسیں تے ایہنوں جناب میں تھوڑا جیہا اگانہہ ہوواں، ایہنے اٹھ پینا چھیتی نال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر آں۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے اپنے پیاریاں نال پیار ونڈدے ہوئے، محبتاں ونڈدے ہوئے اپنے نظام زندگی صحیح طرح جی رہے ہون گے۔ لو سجنو، بیلیو، دوستو، اج میرے بچیاں نے میری ڈیوٹی لا دتی اے کہ اج توں مجھ نوں چرا کے لیانا اے۔ تے میں جناب صبح دی 8 وجے دی مجھ کھولی اے تے میں تے ہو گیا ہلکان۔ مینوں تے کسے نے پچھیا نہیں پانی۔ جس طرح کہ تسیں میرے پچھے ویکھ رہے او کھیت، ٹھیک اے جی، تے کھیتاں تک تے میں نہیں جان دیندا کیونکہ لوکی اپنیاں پیلیاں چ نہیں وڑن دیندے، پیلیاں بیجیاں ہوئیاں نیں۔ جس طرح کہ ایہہ چارہ بیجیا ہویا جناب، ایہنوں اسیں اپنی زبان چ چری کہنے آں ایدھر چڑھدے پنجاب چ۔ چڑھدا پنجاب، ضلع نارووال تے ڈسٹرکٹ میرا جناب نارووال، تحصیل ظفروال تے گوجرانوالہ ایریا، ٹھیک اے جی، ڈویژن گوجرانوالہ۔ چڑھدا پنجاب، نورکوٹ، نیناں کوٹ، شکرگڑھ ایریا میرے لاگے لاگے آ۔ میں اوتھوں ولاگ تہانوں دے رہیا۔ تے میدانی ایریا ساڈا، اپنے نظام آپ اسیں چلان والے لوک آں، نہری نظام کوئی نہیں ہوندا۔ پانی the system اسیں بمبیاں تے موٹراں تے ڈیزل تے کرنا ہوندا۔ تے آؤ فیر میں تہاڈے نال مینشن کرنا اج چارہ، پٹھے تے مجھ میری وی چگن ڈئی آ تے اوہ وڑ گئی آ پانی چ۔ تے میں باہر ہن ترلے لین ڈیا کہ چل چلیے بھلیے مانسے، 11:30 ہو گئے نیں، پر ایہہ نہیں نکلدی پئی۔ صبح دی میں 8 وجے دی کھولی اے۔ میرا اج امتحان لے رہے نیں میرے بچے۔ تے آؤ میں تہاڈے نال پہلاں چری وکھانا تہانوں، جیہنوں اسیں اپنے ایدھر چری کہنے آں تے تسیں لاہوریے تے سرگودھیے اوہنوں جوار کہندے او۔ ایہہ جانوراں دا بڑا مرغوب چارہ ہوندا اے۔ آؤ فیر وکھائیے تے فیر تہانوں مجھ وی وکھا لیندے آں۔ لو بھئی سجنو، ایہہ ساڈا چری دا وڈھ اے تے چری دے وڈھ چ اوہ چری ہے نا، تے میں تہانوں ہور اک چیز مزیدار وکھاواں کہ ایہہ جیہڑیاں مڈھیاں ہوندیاں نا، ایہہ والیاں کومپلاں، ایہہ ویکھو، ایہہ جیہڑے مڈھ نیں، ایہہ چری نوں سدا بہار چری وی کہیا جاندا اے۔ ایہدے مڈھ، ایہدیاں ایہہ کومپلاں ویکھو نکل رہیاں نیں، نکل رہیاں نیں کومپلاں نویاں، یعنی کہ ایہہ اتوں وڈھی گیا تے پکی مڈھی کٹیے تے فیر ایتھوں شگوفہ نکل کے دوبارہ فیر نکل آندا اے، ٹھیک اے نا؟ تے جس طرح ایہہ نکلے ہوئے شگوفے نیں، جس طرح ایہہ کلاں طرح شگوفے دوبارہ فیر نکل رہے نیں، یعنی کہ ایہہ اک لو وڈھ لینا اے، اک دفعہ وڈھ لینی اے، دوبارہ فیر مڈھاں توں پھٹ کے فیر تیار ہو جانی اے۔ ایہہ سارا ہی جنا وی اے نا، ایہہ سارا ایریا جیہڑا وڈھیا، دوبارہ فیر چارہ تیار ہونا، ٹھیک اے جی۔ آؤ فیر تہانوں لگا ہویا چارہ وکھائیے، تیار کیتا ہویا۔ تے ایہہ جناب چری اے، ٹھیک اے، ایہنوں اسیں چری کہنے آں، تسیں تے جوار وی کہندے ہونے او، ٹھیک اے جی۔ ایہہ جے جناب چری، ایہہ ہرا پٹھا ہوندا اے۔ تے اک مزیداری دی ہور گل اے کہ جے بہتا ایہنوں اور لگ جائے، پانی نہ دتا جائے، پانی ایہنوں نہ دتا جائے، اوری جائے جگہ تے، اور دا مطلب کہ خشک جگہ چ اگ جائے، تے فیر جناب اس چری نے زہر بن جانا ہوندا اے۔ تے جے ایہنوں پانی دے دئیے، فیر ایہہ مٹھی ہو جاندی اے تے جانور بڑے خوش ہو کے کھاندے نیں۔ تے میری مجھ پلاٹ چوں گئی اے نکل، تے آؤ چھیتی چھیتی چلیے، مجھ دا پتہ کریے کتھے اے۔ ایہہ ویکھو جی، ایہہ بوٹی جے، اسیں ایہنوں it sit کہنے آں، ایہہ کھیت ہلے واہن والا۔ کنی it sit دی بوٹی اگی اے تے کیڈا گرین جیہا ماحول بنیا ہویا تے کیڈا سوہنا ستھرا ماحول بنیا۔ تے مجھ صاحبہ تے اوہ جے لیٹن ڈئی، لیٹے مارن ڈئی اے۔ میں نا ہورے نس گئی اے کسے پاسے نوں۔ مجھ بھئی اج جان نہیں ڈئی تے ٹائم ہو گئے نیں 11:30۔ 12:30۔ 12:30؟ او تیرا اللہ بھلا کرے۔ 12:30 ہو گئے نیں بھاجی۔ لو جی، ایہہ ساڈے بھائی ہوری مزدوری کرن آئے نیں گھروں تے تھک کے وی گئے نیں تے روٹی the time ہو گیا۔ ہن اللہ کرے جی تہاڈی روٹی ٹائمو ٹائم آ جائے، تسیں وی ریسٹ کر لو تھوڑی دیر۔ ایہہ پلاٹاں چ جناب میں لے کے آیا۔ مینوں نا حافظ صاحب کہندے ہن کہ بابا اوہ نا نکا حافظ کہندا، بابا اوہ چگدی نہیں، اوہ سڑکے ہی نسی پھردی اے۔ تے میں اج ویکھیا کہ سڑکے ہی نسی پھردی اے، بھلا ویکھنا، ٹیسٹ کرنا۔ صبح جدوں گھروں ایہنوں ددھ شدھ دا چو کے تے ایہنوں گھروں لے کے آیا نا جدوں، اودوں جناب ایہنے کی کیتا کہ ایہہ گئی نہیں اپنے باہر بنھن واسطے، نرسری دے لاگے بنھی دی اے، اوہ ایہنے آکھیا میں نہیں جانا، ایہہ نہیں گئی۔ ٹھیک اے، تے ہن جناب ایہہ رج کے نے کھا پی لیا، تے ہن پانی اے ایتھے ایس پلاٹ دے وچ، ٹھیک اے، بارش دا پانی اکٹھا ہویا تے ایہہ ویکھو کڈا گرین ماحول اے، کڈا سوہنا ستھرا پٹھے نیں تے ایہہ چگی جان ڈئی اے تے اوہ ایہدا بچہ، اوہ وی چگی جا رہیا جناب، مزے مزے کھائی جا رہے نیں پٹھے۔ ٹھیک اے جی، تے ایہنوں ویکھ لو، گرمی شرمی دا کوئی حساب کتاب نہیں تے ایہنوں گندے گندے پانی دا تے صاف پانی دا وی کوئی پریشانی نہیں۔ ٹھیک اے نا؟ تسیں رہنا ساڈے نال نال، چینل ساڈے نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دباؤ، دوستاں نال شیئر کریو۔ ڈیلی ولاگ تہانوں دئی دا تے سوہنا ستھرا ولاگ تہانوں دئی دا ڈیلی۔ لو جی، ایہہ کرن ڈئی آ مستیاں تے نالے میرے کول ڈردی وی اے۔ ڈردی، اوہنوں پتہ اے ڈانگ بڑی پھیردا، سوٹا بڑا پھیردا اے۔ ایہہ ایہناں دے سامنے میں کدی جان نوں کٹاں نا تے ایہہ وی جیبھ باہر کڈھ لیندی اے وی آہندی مینوں وی ہورے اج مار پینی اے۔ اج مینوں وی مار پینی اے۔ جے کتے حافظ نوں غصے ہوواں یا گڑیا نوں غصے ہوواں یا کوئی گھر وچ گل ہوئے، میں اچی بولاں نا تے میرے کول وی ایہہ بڑا ڈردی اے۔ تے جے چیک کرنا ہوئے نا تسیں تے ایہنوں جناب میں تھوڑا جیہا اگانہہ ہوواں، ایہنے اٹھ پینا چھیتی نال۔ ایہہ بڑی لاڈلی جیہی گجائی آ میرے جانیاں نے، میرے بچیاں نے۔ ٹھیک اے جی۔ تے ایہہ لیٹیاں پئی لان ڈئی اے، نہان ڈئی اے جناب۔ ایہہ گندی ہو گئی، ایہدا سنگ وی ویکھ لو گندا ہو گیا۔ اوہ سنگ اتنا، سنگ ایہنوں کہندے نیں۔ آ جا سنگ، اٹھ پئی آ، اٹھ پئی، اٹھ پئی، اٹھ پئی، اٹھ پئی۔ تیرا رب بھلا کرے، شک شک کرن ڈئی آ۔ ایہہ جیہڑا ایہدے کول پچھے پھواڑ اے نا، دھپ بھلا بھلا کے ماردی اے۔ ایہہ ایہدی پھواڑ جیہڑی اے نا، کپڑے خراب کر دیندی اے۔ نماز نموز توں فارغ کر دیندی۔ تے میں کپڑے، جا کے نماز پڑھنی اے ظہر دی، تے فیر جا کے کپڑے چینج کرنے نیں۔ صبح میں نرسری چ گوڈی ڈیا ہاں کرن، ٹھیک اے نا؟ تے تسیں میرے نال نال رہنا۔ تے ایہہ ہن میرا دل کردا کہ ایہنوں گھر لے کے جائیے۔ اک اوہ کٹا آیا ہور، ایہہ کسے دا ہور کٹا چگن ڈیا، اک اوہ نکا جیہا ننھا منا کٹا وی چگن ڈیا اک بندے دا۔ ایہہ جناب اوہ دور گھر اے، اوس گھر چوں نا اوہناں نے کٹے جیہڑے نیں اوہ لین دینے۔ تے اوہ ہن مینوں لگدا دھکا ڈئی آ مارن مجھ ساڈی، اوہنوں کہن ڈئی آ چل چلیے۔ نہیں نہیں بئی، ایہنے نہیں اج جانا، ایہنے اج پٹھے چگنے نیں تے رج رج کے چگنے نیں۔ ایہنے اج میرے اتے شوق سارا پورا کر لینا۔ ایہہ منڈے جیہڑے نیں نا، اوہ لے کے آؤندے نیں تے اوہ ادھا کو گھنٹہ پھیر کے نا، گھنٹہ کو تے کہندے نیں، بابا بس اوہ سرکے جاندی آ تے انج کردی اے تے گڈیاں کول ڈردی تے انج کردی۔ ایہنے کی ڈرنا؟ ایہہ تے ڈئی آ مستیاں مارن اج ٹور نال، ٹھیک اے نا؟ اوہ پراں اک کھوتا وی چگی جان ڈیا، اک کھوتی وی چگی جان ڈئی۔ ایہہ ساڈے جیہڑا سٹی اے نا، ساڈا ٹاؤن، اس ٹاؤن توں تھوڑا جیہا باہر والی سائیڈ تے ساڈی رہائش اے۔ تے ایہہ جناب اسیں جھوٹی رکھی اے، مجھ رکھی اے اپنی رہائش چ۔ تے اسے طرح ای معاملات نیں، جس طرح کہ سارا ٹاؤن دی تسیں بلڈنگاں ویکھ رہے او، ایہہ باہر دیاں آبادیاں نیں، کجھ پلاٹ چھتے گئے نیں تے کجھ پلاٹ ہلے ہیگے نیں، ٹھیک اے جی۔ اوہ ویکھو، اک بتی لگی، اک آہ بتی لگی آ، اوہ میں تہاڈے نال مینشن کراں۔ لوک اس طرح دے کم وی کر لیندے نیں، یعنی کہ ساڈے ایدھر شریف لوک رہندے نیں، کوئی ایڈا قبضہ قبضہ نہیں۔ آہ قبضہ ہویا جی، اوہ فیر لمے پے گئی آ، لمے پے گئی آ، فیر سوں گئی آ۔ اوہ فیر مینوں لگدا مستیاں پئی ماردی آ۔ ایہہ ویکھو جی، ایہہ قبضہ ہویا ایتھے، ہیں جی، ایہہ ایتھے قلعہ جیہا لگا اے تے مینوں لگدا ایہہ قلعہ ایتھے ای کتے، ایتھے ای اک اوہ لگا ہویا قلعہ، اوہ قلعہ لگا اے تے ایہہ جیہنے لیا اوہنے نشاندہی قلعیاں دی کر چھڈی آ اپنی۔ جدوں کتے پیسے ہون گے تے آپے آ کے کر لے گا۔ آہ ویکھو نا قلعہ لگا۔ تے ایہہ کٹا اے جناب، ریڈی میڈ کٹا۔ ایہہ مینوں لگدا ایہدا ددھ چو لیا ساڈا۔ ایہدے حصے دا ددھ ویچ چھڈیا۔ ایڈا ماڑا ساڈا کٹا تے ہیرو اے نا۔ تے اوہ تے جناب اوہ گھردیاں نے اوہنوں ادھا ددھ پیایا تے ادھا آپ پیتا۔ تے ایہدا تے مینوں لگدا، ہاں بئی، تیرا ددھ سارا ای پی چھڈیا تیرے گھردیاں نے۔ تے ایہناں زیادتی کیتی اے نا۔ چل ہن تیرے نصیب تیرے نال۔ لاڈیاں پیا کردا ساڈے نال جناب۔ تے اوہ ویکھو ساڈی مجھ تے اوہدے لاگے اوہ بگلا وی ڈیا چگن۔ اوہ بگلا اوہدے لاگے آ کے چگن ڈیا۔ تے اوہنے جناب پٹھیاں نوں کر تا خراب تے ڈئی آ عیاشیاں کرن تے نہانیاں دھونیاں کرن ڈئی آ۔ لبر لبار ہون ڈیا اوہنوں، ہیں۔ ایہہ ویکھو کیہڑے کم کردی پھردی اے۔ ویکھ لو کی کردی پھردی اے۔ تے بگلا دوالے دوالے کیڑے نکلدے نیں نا، ڈڈیاں ڈُڈیاں، کیڑے مکوڑے نکلدے نیں تے کیڑے مکوڑے کٹا جیہڑا نا بگلا، اوہ کھاندا۔ ہن ساڈے کولوں ڈردا، میرے کولوں ڈردا کٹا پراں نوں ہو گیا، اوہ بگلا۔ تے بگلا بھاویں ایہدے نالے چھال، تے چھال مار کے تے بھاویں کٹے دے اتے بہہ جے۔ کٹا ساڈا بڑا ہیرو آ، اوہ مار دیندا ہوندا۔ ہیرو آ، کٹے نے مارنا اوہنوں الٹا۔ اوہدے اگے اگے نال نال۔ ککڑ پین لگا سی کٹے نوں۔ ہیں؟ ککڑ پین لگا سی کٹے نوں۔ کٹے نے ٹھڈ ماریا فیر ککڑ نوں۔ ککڑ نوں کک ماری سی؟ کک مار، ککڑ نہیں فیر لاگے لگا۔ اچھا جی۔ ہاں جی۔ تے آہ بگلا وی ایہدے نال نال ڈیا اے مستیاں مارن۔ بگلا تے اڈن والا شے وا، ہن اوہنے نہیں مارنا اوہنوں۔ لو جی، ایہہ لبر لُبر گئی آ، مستیاں پئی ماردی آ۔ ہن ویکھنے آں ایہنوں تلاء ول نوں کھڑنے آں جے گئی تے۔ کوشش اے، ایتھے اک تلاء وی ہیگا، اوہدے ول نوں کھڑنے آں۔ چل ہاں بلو رانیے، چل ہاں تلاء چل کے نہا توں، جیہڑا گندی مندی ہو گئی اے۔ چل اوئے ہیرو مسلسل، او مصطفیٰ قریشی، مصطفیٰ قریشی، چل ایدھر اوہدے مگر مگر۔ چلو۔ چلو بلو۔ ایہہ ساڈا کٹا جی بڑا سوہنا۔ مگر آئے نیں تے اوہناں نے کہیا کہ ویڈیو اج کیہڑی دینی اے؟ میں آکھیا اج مجھ چارن دی ویڈیو دینی اے جناب اپنے ویورز نوں۔ ایہہ کتا وی ٹھنڈے تھاں بیٹھا اے، مزے پیا لے رہیا۔ میرا تے دل کردا کچی آ، میرا دل کردا دوواں کناں توں پھڑ ایہدیاں چیکاں کڈھاواں۔ مینوں لگدا ہن ایہہ تلا تے صاف ہون چلی آ۔ پتا نہیں جاندی آ کہ نہیں، بھاویں سانوں کٹ کرا جے اوتھے جا کے۔ ویکھ لینے آں۔ میری مرضی آ نا۔ تلا چ وڑ جے تیری مہربانی آ، نہ وڑی تیری مرضی آ۔ لو جی، آہ تلا آ گیا۔ تلا جی مستیاں مارے۔ پھڑیں، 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 پھڑیں۔ وڑی آ، وڑ گیا کٹو۔ کٹو میڈم وڑ گیا۔ مجھ وی وڑے گی، مجھ وی وڑے گی۔ چل وڑ جا ہن، تیرا بیٹا وڑ گیا تے ہن۔ چل، ہن ایہہ ہو جائے گی صاف تے واش۔ پاپا۔ لو جی، اسیں آ گئے آں تلا تے، تے ایہہ ایہناں نے تلا پٹیا تے ایہناں مجھاں واسطے، ایہناں کٹیاں کٹیاں واسطے ایہناں نے تلا پٹیا تے پانی چھڈ دیندے نیں وچ، تے اپنیاں مجھاں تے اپنا مال تے اپنے ڈنگر نوالدے نیں جناب ایتھے۔ تے جانور اج کل جیہڑے نیں ایہہ والے، ایہناں دے نیں۔ آہ ویکھو بطخ کی کرن ڈئی جی، بطخ وی نال ویکھو تیریاں تردی پئی ہے نا، گولا مار بطخ۔ تے کٹے ول ویکھو۔ کٹا کی کرن ڈیا، ویکھ توں مستیاں مارن ڈیا ای۔ آہا۔ کٹا نہائیاں کرن ڈیا، واہ، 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 واہ۔ کیا بات ہے کٹیا تیری۔ ٹھنڈا پانی ہے کہ گرم؟ ٹھنڈا لگدا مینوں، مینوں شک پیندا ٹھنڈا ٹھنڈا پانی ہے۔ تے ہن بھائی ایہہ ایتھے نہان گھڑی تے میں ایتھے چھاویں بہہ جانا۔ تے ایہہ ویکھو جامنو دا پودا تے جامن اتے لگے ہوئے نیں جناب، کڈے پیارے تے کڈے خوبصورت جامن لگے نیں۔ ایہدا سارا ٹری جامن دا ہی ہے، جامناں نال بھریا ہویا ہے۔ ایہہ تھلے بڑے کنے نیں، ایہہ تھلے ویکھو کنے ڈگے نیں۔ ہے نا تھلے جامن کنے کنے پکے، گندی جگہ چ ڈگ پئے نیں، جانوراں دے گوہے گاہے چ۔ جیہڑیاں اگے نیں، ایہہ نکیاں نیں، ایہہ پانی دے وچ وڑیاں۔ تے وڈیاں وی لگیاں نیں تیری ترن، وڈیاں وی نہان لگیاں نیں۔ ایہہ جناب ایہناں نے بطخاں دا تے جانوراں واسطے ویکھو لین بنا کے بابا جی بنن۔ لین بنا کے وڑ گئیاں نیں۔ کیا بات ہے، کیا منظر ہے جی بطخاں دا۔ سین کیسا بن گیا، کیا بات ہے جی، کیا ماحول بن گیا۔ ساڈا کٹا بطخاں ول چلا جے۔ بطخاں نوں ڈرائے گا، بڑا بھیڑا ہے اس گلے، کسے نوں لاگے ویکھ نہیں سکھاندا۔ سلطان راہی جیہا ہویا۔ لک گیا، اوہنے آکھیا اوہ بہتیاں نیں۔ ڈر گیا۔ ایہہ چھوٹیاں ول لڑے چلا، نہیں ڈر گیا۔ مجھ مست ماحول بہہ گئی ہن وچ۔ مجھ بہہ گئی ہے جی ٹھنڈی ٹھار ہون واسطے۔ مجھ ہن جدوں نکلے گی اودوں ہی جاواں گے اسیں وی، اسیں وی ایتھے بہہ رہنے آں۔ بیٹھا میں سکون نال، میرا کی جان ڈیا۔ اج روٹی بھاویں دوپہر دی ایتھے ہی آ جائے میری۔ لو جناب، بطخاں وی بڑے حوصلے نال نہا رہیاں نیں تے گرمی بہت ہی زیادہ ہے، ٹھیک ہے۔ ایہہ تالاب چھوٹا جیہا بنایا ہے دوست نے تے جناب ایتھے ساڈی مجھ تے کٹا ساڈا آ کے نہا رہے نیں تے واہوا ہی دیر ہو گئی ہے وڑیاں، یعنی کہ ایہناں نوں تقریباً ادھے گھنٹے توں زیادہ ٹائم ہو گیا ایہناں نوں وڑیاں، ٹھیک ہے جی۔ اوہ دو بطخاں جیہڑیاں، تن بطخاں جیہڑیاں جناب کٹے دے کول تر گئیاں نیں۔ پتہ نہیں ہن کٹا ڈردا کہ بطخاں ڈردیاں نیں۔ نا جی، دوویں نہیں ڈرے۔ اوہ بطخاں لائن بنا کے باہر نکلن لگیاں، اوہناں دی ریفری جیہڑی ہے اوہ اگے لگی ہوئی ہے تے اگے اگے سیر کردی پئی ہے۔ تے ویکھو کیسا سین تے کیسا منظر تے کیسا معاملہ بنیا ہویا۔ کیسا یار گول دائرہ جیہا بنایا اوہناں نے، کیسا سین بنایا ہے۔ اپنی موج چ جانور نیں۔ ایہہ ساڈا پنڈ دا ماحول ہے۔ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دبا لو، دوستاں نال شیئر کریو تے مکمل ویڈیو ویکھیا کرو۔ تے میں اپنے پنڈ دیاں، اپنے زندگی دیاں کہ ڈیلی روٹین تے انشاءاللہ ڈیلی ویڈیو دئی دیاں نیں۔ تے کٹا ساڈا بڑے ڈونگھے پانی چ نہائی جا رہیا تے آہ مجھ ذرا کنارے تے بہہ کے اگالی کری جا رہی اے تے جناب نہائی جا رہی اے، مزے لئی جا رہی اے۔ لو جی، مجھ نوں کڈھن ڈئے نیں جوان تن، ٹیماں ٹوماں مار کے تے سیکس میکس کر کر کے تے ایہنوں ڈئے نیں کڈھن۔ مجھ باہر نئیں نکلدی پئی، اوتھے ای تھوڑا جیہا اگانہہ ہوندی اے تے فیر اوتھے بہہ رہندی، اوہنوں مزہ بڑا آ رہیا۔ ٹھیک اے جی، ایہہ جوان ساڈے مجھ نوں ڈئے نیں ٹیماں مارن تے اوہنوں باہر کڈھن دی کوشش کر رہے نیں، پر باہر نئیں نکلدی پئی۔ ٹھنڈا پانی اے، اوہنوں مزہ آؤن ڈیا۔ کڈھ ہاں پھڑ کے، بھلا نکلدی اے، پھڑ کے باہر کڈھ لے، پھڑ ہاں رسی۔ پھڑ ہاں، پھڑ، ہٹ۔ حافظ وی رہیا مارن ٹیماں۔ تے ہن مجھ باہر کڈھ کے تے اسیں نا ہن ویڈیو دا کرنا اختتام، پتہ نئیں ہن کدوں نکلدی اے۔ کڈھ بئی کڈھ، مار ٹیم، مار، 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 شاباش۔ اوہنوں پتہ ای کوئی نئیں، جنیاں مرضی ٹیماں ماری جا، اوہنوں ٹھنڈا لگن ڈیا کم۔ مار ہن، ہن مار، مار، گھٹ کے مار، گھٹ کے مار سو۔ گھٹ کے مار، گھٹ کے مار، گھٹ کے مار۔ مار، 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 گھٹ کے مار سو۔ ایہناں نے جناب بڑی ہمت کر کے تے ایہناں جواناں نے، اک ایہہ دو جوان تے اک اوہ پراں جوان ٹریکٹر والے کول بیٹھا، ٹھیک اے۔ ایہناں نے جناب بڑی ہمت کر کے باہر کڈھیا۔ چل، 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 باہر نکل جا ہن، بڑا نہا لیا، چل شاباش۔ آ، ہن ٹھیک ہو گیا، باہر نکل گئی اے۔ لو بئی سجنو بیلیو، مجھ ساڈی گئی اے باہر نکل۔ اج میں مجھ چرائی اے، اج تہاڈے نال میں مجھ مینشن کیتی اے۔ آؤ فیر ایہنوں پھڑیے تے پھڑ کے لے کے چلیے گھر۔ چل بلو، بلو چل۔ پودے دی چھاویں میں بیٹھا ہاں نا دوستو، جیہڑے پودے دی چھاویں بیٹھا ہاں، اوہ والا ٹری اے تے جامنو دا درخت اے اوہ۔ تے آؤ میں جامنو تہانوں وکھالاں۔ ایہہ جامنو اک تھلے ڈگا سی، ہے نا کیڈا خوبصورت، تے میں بڑے ای کھادے نیں۔ ایہہ ویکھو میری جیبھ۔ ادھی نیلی تے ادھی چٹی۔ ہو گئی نا۔ تے باقی ایہہ وی کھان لگا۔ آؤ چلیے ہن لے کے ایہنوں گھر تے نماز ظہر تساں وی پڑھنی اے تے میں وی پڑھنی اے۔ دعا میرے حق اندر وی کرنی اے تے اپنے حق اندر وی کرنی اے۔ مجھ ہن لے چلاں میں گھر نوں۔ ہن کتھے چلی اے؟ کھلویا نئیں۔ ہش۔ پاپا کولوں ڈردی جے۔ میرے کولوں ڈردی اے بڑا۔ تہانوں میں کی دسیا سی؟ میرے کولوں بڑا ڈردی اے۔ ایہنوں پتہ مینوں ڈانگ بڑی پھیردا اے۔ ایہنوں ہن نا ایہدی وی عزت اے تے ساڈی وی عزت اے، رسا پھڑ لئیے ہتھ چ، ایہنوں لے کے چلیے گھر، ایہنوں بنھیے، گھر نئیں بنھنا، نرسری چ بنھنے آں۔ جیہڑا جامن تہانوں وکھایا سی نا، نسدیاں۔ ہور نیلی ہو گئی اے۔ تے ایہہ کھا لیا۔ دعاواں چ یاد رکھنا، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا۔ مجھ ساڈی دے حق اندر وی دعا کرنی اے تے اپنے حق اندر وی کرنی اے۔ ٹھیک اے، دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ ایہنوں بنھ کے نماز ظہر دی تیاری کریے، کپڑے پہن لئیے تے جناب دعاواں چ یاد رکھنا۔ ٹھیک اے، اللہ نگہبان، اللہ تہانوں خوش رکھے، راضی خوش وسو۔